میرا سن رہے تے جناب دی نظر دوسری فرمائش ہے الف اے صفنا جہان وچوں تے چرخ زنگ چنگے دیاں چاگیاں مکھ جنا دے ٹٹھیاں کفنی پہن کے شکل بٹا گئیاں عملہ والیاں سائیاں نے گود لیاں چوڑے والیاں سب سہا گئیاں لوکیاں بھی او کملے ہو سونیاں نے او کوچیاں بھی او دائم سونیاں نے او تے جڑیاں پاک محمد پا گئیاں تے بے بس مٹیار نرویل ملی تے ایوے اوڑ دے ناز بکھا نہیں پاکے موت دیا نی کڑیے جنج پوئے تے پٹھے پیر نخر دیئے اے چانا ہی کیویں شرم رسی نکر سوریا دے تے جتو رکھے آتاج رنگا نہیں سوتے عمل برات ہونیو تے تے پوچھ ذات صفات دی تیتی تک دیا تک دیا کئی سیاں تی چرخے چک دیا چک دیا کئی سنگ سہلیاں آئیو ناز بریاں تی ترتی تک دیا آئی چیزاں دی رت جا پا کے اندر تے شاخاں سک دیا سک گئیاں کی ریج نے کوڑ جہاں جڑا موریا نا بگڑا جا نوی کہتے بنجی تیرے دو بھی آتا میں نا بایا او مکی ریج نے کوڑ جہان والی عمرہ مک گیا تے الف لام مٹی دیا پت لیا وے تے کدی اپنی وے پچھان مٹی مار فرق دا پوی او کملیا لب موتی نال عشق دے چھاننی چھان مٹی بندے بندے نے سور دے مٹی لگ جائے تے چار چار مار جائے بندے نے اج مٹی دے میں دائم مٹی دی کھیڑ جہان سارا ہے تے
ਅਨ ਤੋ ਹੋਣਾ ਸਾਰਾ ਜਹਾਨ ਮਿੱਟੀ ਤੇ ਬੇਬਸ ਨੀ ਮਿੱਟੀਏ ਹਸਨ ਰਾਜਾ ਕੀ ਬੇਬਸ ਨੀ ਮਿੱਟੀਏ ਹਸਨ ਆਹੀ سوني رنگ دار مٹی کالی زلف مٹی عورت ہوٹ مٹی تے مستن نین غلاب رخسار مٹی تے مٹی مٹک دی لٹک دی ویکھ کے تے کیوں اپنی کرے بے قرار مٹی او دائم یار مٹی آخر کار مٹی تے ایویں مٹی تے تپا نہ مار مٹی تے تے ترس دی مٹی دے لئی مٹی تے مٹی مٹی نو کرے خوار مٹی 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 دے مٹی نو مار کے تے بیڑو ودیے زارو زار مٹی تے مٹی چوم دی مٹی دی پہرانو او جدو چل دیئے پستر رفتار مٹی او دائم مٹی دے کھڑے دے بیٹھ مٹی تے جاہا مٹی دا کر دی دے دیدار مٹی تے سے صحابتی صدق دے نال مٹی تے اگے مٹی دے کرے سوال مٹی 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 دی مٹی ہائے وہ کرے سیوا تے ویکھ مٹی دا حسن جمال مٹی تے کنی مٹی دے پترا پائے مٹی منگو چھیڑ دی جنگ سیال مٹی او مٹی واسطے کرے فریاد مٹی تے دائم مٹی دا پاؤنی دے وسال مٹی تے مٹی دی گل آ گئی وارث شاہ تے گیا پچ تک دے وے نال ٹھا تے ساتھو کی مطلع جا مٹ دیوے تقدیر اللہ کون ہونے تے موت آکھے میں بن بن کھڑیاں تے تیتھو بھلیاں بھلیاں ماں پیو بہن پٹ پٹ ہارے ہی کوئی نہیں چلی یا جیون جیون جھوٹا نا تے موت کھلی سر جھکتے تیتھو سوڑے لکھ کروڑا تے چا قبراں وچ ستے تے آدم ہوا کڈ بہشت وچوں تے تقدیر زمین تے سٹ دیوے سلیمان چوکے تے پٹھ مچھیاں دے تختوں چا تقدیر پلٹ
پردیوے تے موسیٰ لکھنا پار پار فلون اٹھے تقدیر دریان اُلٹ دیوے یوسف کے پیغمبر تے تقدیر کوئے وچ ساڈی وے تے تاڑی مول تقدیر نے ویکھن پاڑے تے اڑی کنے والی جج او چٹ دی ایویں ہاتھی باپ کنگنا تیرا ٹڈ کپا اتے سری چاپے صورت ڈٹ دیوے تے رسی پا نصیب سڑ کے تیرے تے صورت نہیں اویں تیرے او بٹ دی جو خاک در خاک ہوئے تے اجریج تینوں چھپر کھٹ دی تے باروں پہ فقیری والا باروں پہ ਦੇ نہیں چورے والی ہٹ دیوے